مقررین واعظین جنہ 70 60 50 لے تیرا حق بن دے انہاں دا عشق آدما اور انہاں کلامہ صاحب میں تینوں 7 سالت بڑھا رہا 50 60 70 دے دے کے تینوں نبی دے عشق دا واسطہ ہی ایک میلاد مینوں نبی دے خیرات وچ وسیلے وچ مفت پڑھ دے وے موت کان پر جڑا مولا حسین دا کربلا پڑھدا 70,000 لے کے انہاں تینوں حسین دا واسطہ تے درو ہی حسین دے نام تے ایک مفت پڑھ جا انہوں موت دا فرشتہ نظر آون لگ جا دیا تو تے ویل تھوڑی ساٹو 70 لے چکا پہلے تو ویل تھوڑی بات گڈی اچ بہندا پہلی گال اس میزبان نو کڈنا ایمان نال ایو جائے خطیب ایو جائے نقیب ایو جائے نات خون او ساڈے مذہب تے دھپا اور دین دا نقصان تا میرا پیر باہو بولیا فرمایا کیونکہ جڑا ملا ایک عالم حق دوسرا عالم سو تو والیاں نشانیاں اللہ دے رسول دسیا میں اللہ دے رسول فرمایا کیونکہ عالم اللہ دے دین رسول اللہ دے دین اسلام دے وارث میں خود رسول اللہ دی عزیز نور فرمایا العلماء ورثۃ الانبیاء عالم رسول اللہ دے دین دے وارث میں زہد دے تقوی دے علم دے اور اللہ دے رسول دین دی خاطر پتھر کھا دے طائف دے میدان دے اندر جسم مبارک خون دے نال نہا گیا نال رسول اللہ دی مولا دے عرش نالو عظیم خون دے نال تر بتر پتھر کافر مارے خون مبارک دے فوارے چل رہے اللہ دے نبی فرمایا لوگ میں جنہ دین تواڈے تک پہنچایا میں محمد تواڈے کول اوندا معاملہ اجرت طلب کر لئی نہیں کیونکہ ان اجریہ الا علی اللہ رب العالمین فرمایا میری اجرت میرے رب رب العالمین دے کولے جدو نبی اعلان فرمایا ہے وارث دا بھی حق بندا ہے اے بھی اعلان فرماوے اے بھی آکھے میں جنہ تانوں دین دس رہا وا اللہ دے نبی دا دین اسلام بیان کر رہا وا میرا اجر بھی میرے اللہ دے کول ہے مگر ظالم دا بچہ پہلے جناب اکاؤنٹ دے اندر پا لیندا اے کبر خبردار انہاں نوں ہٹ جا بعد نیٹ دے اوتے میں تکے ہوئے بعد جناب سوشل میڈیا دے اوتے آکھے یار کوئی مولوی خطاب کر دے او ادھر یار جڑا میلاد تے لامنے او تساں کہے بیوہ نوں دیو چا او بیوہ نوں دیو چا میں آکھے بیوہ نوں او دیو بھئی جڑا 70,000 لا نات کھا سکنا ہے یا عالم سکنا ہے او نہ ساڈ تے او جڑا پیسہ بچا تے او بیوہ نوں دے باقی جڑا میلاد دا ہے او تو کر جڑا میلاد تے لانے تو لاؤ تے ہائی میلاد دا نبی دے نام دا لنگر ہے لاؤ مگر او ظالم ملا جو نات خون جڑ تیرے پیسے نال شراب پیوے نماز چھڈے تاری نوڑ انہاں دا جڑا دینا 70,000 80,000 او بچا او یتیم نوں دے او بچا او بیوہ نوں دے اچھا بول ہن میرے پیر باؤ دا سنا چھڈا ہاں سلطان العارفین پیر باؤ فرماندا ہے اللہ پڑھے ملا 2 نمبر ہوئے قرآن بول رہی رسول اللہ دی عزیز بول رہی ہر زمانے دا اللہ دا ولی بول دا میرا اللہ حضرت بھی بولا علامہ اقبال بھی بولا سلطان بھی بولا فرمایا اللہ پڑھے پڑھا
سرکار کی آمد، مرحبا خدا کی مرحبا آمد، سونے کی آمد، مرحبا حضور کی آمد۔ عزیزم اللہ دے ولی فرمایا فقیر ہی نفس مار بابے فرید ورگا سید میرے مولوی دا کم نہیں نفس مارے تے جڑا نفس ماردا فقیر ہوندا تے فقیر در حقیقت وہ اللہ دے دین دا عالم تے وارث وہ ہوندا جڑا نہیں مار سکیا بیچارہ کھپ گیا فیصد تے گڈی تے براڈو تے فارچونر تے فلاں لینی ایک خطیب دے بارے میں دسیا گیا بھی اندر کولو ساڈا سنی گیا ڈیٹ لین ہو سکا جی 50,000 وہ بیچارہ غریب ہو سکا جی میرے کو کھونی کو مہربانی کرو سکا میری جتی چاہ یار تو بن گئے وہ گیا بیچارہ جتی چاہی کہنا ہاں وزن ہے کہ کونی ہو سکا جی ہلکی ہے یعنی وزن کونی ہولی ہو سکا انگلینڈ چوائی میرے بیٹے بھی انگلینڈ پڑھتے فیس تے مڑ میں پنجی لینی ہے تے میں کہا تو انہوں آکھیا تو انگلینڈ دی جتی نہ پا تو پاکستانی پا لے تو ہاتھ اولا رکھ لے ساڈا حال ہویا پیا تا رسول اللہ دی امت اس وقت نہ ایمان نال جدو گناہ دے حالات بھی کھیندے نہ جگر پھٹ دے کہ کدے وہ ویلا کہ ساڈے صوفیاء ایمان والے بندیاں نو کافر یہودی ہندو سکھ صرف ویکھدے آن تے مسلمان ہو جاندے پیر بہو فقیر اللہ دا ایڈی عمر 4-5 سال دیتے آپ شور کوٹ دیا گلیاں ٹر دینا تے گلین ہی کوئی نہیں جیڑے ہندو دی نگاہ جاندی صرف ویکھ دیں لا الہ الا اللہ محمد دو روایتاں ہیں ایک آپ دے کرتے مبارک دیا اور ایک کارورا مبارک دیا ہے بھئی حکیم آکھا بھئی میں نہیں ویکھنا انہاں دے گھر نہیں جانا میں بجائیں دی نگاہ جاندی وہ کلمہ پڑھ دے تے میں تا اپنا جڑا ایمان مذہب بچانے تسی انہاں دا کارورا لایا اور دوسری روایت چولا لایا آپ دا لے گئے چولا یا کرورا دو روایت ہیں تے اس یا چولا ویکھا یا کرورے تے نگاہ کے پیشاب تے ویکھ دے لا الہ الا اللہ اے لئیے دے اندر خواجہ حسن سواگ لال عیسن کروڑ دا فقیر آپ بازار جاندے پہن تے سامنے ایک نوجوان آیا ہندو تے بڑا قدور تے حسین خواجہ حسن سواگ فرمایا اتنا حسن تے اتنا حسین جوانی تے سڑے جہنم دے آگے چ اودا کا لج پالا موڑے کیوں سڑے تمہیں کلمہ پڑھا او تے حال پہ کے پورے لال عیسن کروڑے چ بھئی خواجہ صاحب پورا ہندوان دے او بڑا تگڑا جوانا تے انہوں جبران زبردستی کلمہ پڑھا دیتا ہے کچہری بلایا گیا جج بھی کھلوتا ہے پولیساں بھی کھلی ہیں اس وقت جڑے وکیل ہیں وہ بھی ہندو جج اس وقت جڑا بیٹھا ہندو پولیس سارے ہندو سارے انہاں دے کھلے تے کلا فقیر اللہ دا جدے نال رب بے آئے کھلے جج پوچھا ہی نوجوان کو تے کلمہ پڑھایا ہے آپ فرمایا اے جڑے پولیس والے کھلے انہاں کو مایا کا کلمہ پڑھو کتے کھلیاں آپ ہاتھ کیتا بھئی انہاں کو مایا کا کلمہ پڑھو وکیلان دیر کیتا فرمائی انہاں کو مایا کا کلمہ پڑھو اخیر آنت جاج نوا کہتا ہے کو مایا کا کلمہ ساری کچہری لا خواجہ معین پاک دے بارے ہے نا 1.25 لاکھ پہ آپ نے 90 لاکھ نو کلمہ شریف پڑھایا یار ساڈے اخلاق ہیں جسان ان سانو ویکھتے کدے کہ کلمہ پڑھے ساڈے کرتوت ہے موبائلاں چ ویکھدے بیٹھے ایمان نال رب دا عرش پھٹ لے مسلماناں دی مری عورت پہلی رات قبر دی کڈ کے او دے نال زنا ہوے سود اخیر ہوے الا ماشاءاللہ جے کو جھگا بچے تے بچے یار ساڈا کچھ ویکھ کے تے کافر کیویں ساڈے اسلام وچ داخل ہوے اساں تے انہاں نوں ڈکی بیٹھے ہیں بھئی اساں جو ہے تساں نہ ہو ساڈا عمل کردار وے کیوں ڈکے کھلن پیچھا اساں تے اتنا اسلام دا نقصان پہ کرنے تو انشاءاللہ العزیز میں جڑا خطاب اصلاحی کراں گا نبی دا میلاد بھی پڑھاں گا آپ دا نور بھی بیان کراں گا نال جڑیاں جرائم اور اس وقت معاشرے دے اندر جڑیاں بیماریاں ہیں نا روح دیاں میں روحانی طبیب تے نہیں لیکن جڑے ہیں انہاں دی نگاہ دا فیض میں تینوں نبی دا دین سچا دساں گا جڑے ذرا تگڑے بیٹھو سبحان اللہ ڈٹ کے بولو سبحان اللہ
ਮਿਲਾਦ ਵਾਲਾ ਮਹੀਨਾ ਨਸੀਬ ਵਾਲਾ ਨੂੰ ਲੱਭਦਾ, ਪਤਾ ਨਹੀਂ ਅਗਲਾ ਸਾਲ ਹੋ ਸੂਨ ਨਾ ਹੋ ਸੂਨ। ਪਤਾ ਨਹੀਂ ਕਿਤਨੀਆਂ ਮਹਿਫਲਾਂ ਪਿੱਛਾ ਅਸਾਂ ਜਰੈਮ ਦੀਆਂ ਕੀਤੀਆਂ, ਫੂੜ ਮਾਰਨ ਵਾਸਤੇ ਸਾਰੀ ਰਾਤ ਪੈ ਕੇ 2-4 ਵੇਲੇ ਪੈ ਕੇ ਹਾਸੇ ਤੇ ਬੇਹੂਦਾ ਗੱਲਾਂ ਸਾਰੀ ਰਾਤ ਲੰਘਾ ਛੱਡੀ ਤੇ ਨਬੀ ਦਾ ਜ਼ਿਕਰ। ਬੋਲ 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 ਸੁਭਾਨ ਅੱਲਾਹ।